کہ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا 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 سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اور اوندی انگلی تا ملیا اشارہ جدوں اوندی انگلی تا ملیا اشارہ جدوں ہوندا دو ٹوٹے سب نے قمر ویکھیا ہوندا دو ٹوٹے سب نے قمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اور کملی والے دے در نو جڑا چھڑ دے وے کملی والے دے در نو جڑا چھڑ دے وے رل دیا اس نو در بدر ویکھیا رل دیا اس نو در بدر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا ذرا مل کے پڑھ لیں مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اور ڈنگ تے ڈنگ کھا کے بھی رو ڈٹیا ریا ڈنگ تے ڈنگ کھا کے بھی رو ڈٹیا ریا یار غارہ میں طیب و بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اور جیندے گھر وچ نبی جیندے گھر وچ نبی دیا دو رانیاں او غنی سخیاں دا تاج بر ویکھیا او غنی سخیاں دا تاج بر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا